وعدہ کیتا۔ بھکھ توں وی دو ہو گیا۔ پتہ نہیں ہن گھر ودی اے کہ کائی نہ۔ پتہ نہ کرے نا۔ او 24 گھنٹے نکلی ہوندی اے، میں تاں اگے تے سکی موئی پئی ہوسی۔ کیا شے وی نہیں۔ پتہ نہیں ہن درود کدے پیا۔ اچار ہی مکا کے گئی توں، سارا اچار مکا پیا اے۔ ہن پتہ نہیں جدے اس طرح درود پیوندا ہا۔ ہن پتہ نہیں پیا کہ نہیں، کیا شے وی نہیں۔ تے بندہ اس حساب تے پیا نا، میک اپ دے بھائی، میک اپ دے بڑیاں فرمائشاں۔ ایہدے میک اپ تاں پتہ نہیں کدوں پورے ہونے۔ جانا بیلی کول، اپنے چوسے کول، اوہدی سوانی مر گئی آ۔ اوہدی کلام ہی بشے کے امنا ٹکر ہی اتھوں کھپساں دو چار دے، رہندا وی اتھائیں آں۔ بس میں جانا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، چانن بھائی۔ کی حال ہے بھائیا؟ کیہڑے حال تین بھائیا دساں؟ گھر دی بڈھی چنگی آہی۔ او بھائیا، اللہ نوں پیاری ہو گئی اے، ہن کیہڑے حال ہن ساڈے؟ او مینوں بھراواں طرح سمجھدی آہی۔ میرا بھائیا جھگا بڈھا کر گئی اے۔ بھائیا، اللہ دا امر مڑ مننا پوندا ہویا۔ جی ہاں۔ اللہ ڈاڈھا ہویا۔ کچے وڈھے، پکے وڈھے، اوندے کم اے۔ تے تینوں کی سناواں، بے حالا ہویا پیا۔ بھائیا، تینوں کی دساں؟ ہاں۔ گھر دی بڑی چنگی سوانی آہی۔ ہاں۔ تے بعد، او چپ کرو، تہاڈی نانی لگدی آ۔ گھر دی میری موئی اے، تہاڈا پیو دا کی تعلق آ؟ او سانوں بہوں ارمان اے اس موئی دا۔ چپ کرو، اک واری میرا بھرا آیا تے مینوں اک واری دکھ رو لین دیو۔ تسی چپ رکھیا اے ہن۔ بھائیا، تینوں کی دساں، میرا تاں جھگی دا منہ دوئی لا منہ کڈھ گئی اے۔ ایہو جہی سوانی اللہ شالا ہر نوں دیوے نصیباں والی۔ تے آ مال تے ساری جائیداد چھڈ گئی اے۔ مینوں تاں بھائیا آپ نا، مینوں بھراواں طرح سمجھدی آ۔ بھائیا، کیہڑیاں تینوں دساں؟ اوئے سوانی توں بنا کیویں گھر دے روزگار چلدے نیں، مینوں کوئی نہیں پتہ۔ تسی مڑ روندے پئے او، تہاڈی کی لگدی آ؟ بھائیا، تینوں کیہڑیاں دساں؟ جی ہاں۔ گھر دی تاں میری موئی اے تے میری جھگی دا بوہا دوئی لا منہ کڈھ گئی اے۔ انجے گل اے، انجے۔ آئے مال تے آئے جائیداد تو اے بھائیا چھڈ گئی اے تے کیہدے اگے رواں تے رواں؟ سوانی آ، بڑی بخت آلی تیری سوانی آ۔ میں تو بھائیا آپ بھراواں طرح سمجھدی آہی۔ جی ہاں، جی ہاں۔ اوئے تینوں میں کیہڑے حال دساں؟ اوئے نکے نکے بچے چھڈ گئی اے۔ اوئے۔ چپ کرو، ہن جیہڑی اللہ دی ہونی آ، او ہو گئی، چپ کرو اک واری۔ منی بیٹھیا بھائیا، اللہ دا امر او۔ اللہ دے اگے کیہڑے زور چلدے نو؟ پکی وڈھے، کچی وڈھے، اللہ دی ذات او۔ بسم اللہ۔ او توں سنا بھائیا، چانن بڑا لیٹ اپڑیا۔ میں تاں پہلے دے تیری بھرجائی دا بندہ تیرے ول بھجایا، میں میرے بھرا چانن نوں دسو۔ بالکل بندہ گیا بھائیا، بالکل گیا۔ بھائی تیرے چونسے بھرا دے گھر دی چلی گئی اے دنیا توں۔ بھائی غریب بندے ہویا سے، چار پار کام کریندا، اولاد دلائے کے۔ اللہ۔ سوانی وی او ٹکری اے نا بھائیا، اوہدے چار پار میک اپ نہیں جاندے۔ نہ کوئی گراں دیندی اے، نہ کوئی پچھدی اے پانی دا گھٹ۔ میں تاں بھائیا بڑا ذلیل آں۔ توں تاں بڑا اوکھا ہو۔ بڑا اوکھا بھائیا، بڑا اوکھا۔ مر گئی توں اوکھا، توں جیندی توں اوکھا تے تنگ اے۔ اے سنا بھائیا، ہاں۔ بھرجائی میری نوں بنیا کی اے؟ بھرجائی بھائیا تینوں کیہڑیاں دساں؟ دوویں جی اٹھے آں دھمی نال، تے اس چائی چاہ دھری، چاہ آئی بہوں پیندی۔ جی ہاں۔ تے چاہ دی کوئی بہوں بیڑی بڑیندی آئی آ۔ اس بھائیا چاہ چا دھری آئی، چاہ بنائی سوں۔ ہاں۔ کپ وچ گھتی سوں۔ ایویں میں وی گھٹ دتا سوں تے بہہ رہی اے منجی تے کپ۔ جی ہاں، جی ہاں، اگے میں وی جدوں آندا ہاں، اوہ چاہ پیوائی رکھدی آ مینوں وی۔ جی ہاں، جی ہاں۔ او بس چاہ پیندی آئی اے تے لمی ہوندی گئی اے تے اللہ نوں مسافر ہو گئی۔ اے دس، اس پتو کوں تلک پیا کوئی نہیں؟ ہائے؟